تیرے نال، یوسف پیغمبر جی، میں تیرے نال بڑا پیار کرنی آں، یوسف جی، میں تہاڈے نال بڑی محبت کرنی آں۔ جدوں خاوند نے ویکھیا تے پیراں تے مکر گئی اے۔ اللہ اکبر۔ اللہ کی آہندی اے؟ وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ۔ کی آہندی اے؟ قَالَتْ مَا جَزَاءُ مَنْ أَرَادَ بِأَهْلِكَ سُوءًا إِلَّا أَنْ يُسْجَنَ أَوْ عَذَابٌ أَلِيمٌ۔ اوئے میریا خاوندا، اوئے عزیز مصر دیا بادشاہا، او بندے دا کی حال ہو سکدا اے جیہڑا تیرے گھر دے اندر ای روٹیاں کھاندا اے تے تیری عزت نوں داغدار کرنا چاہندا اے؟ یا اینوں جیل دے اندر سٹ دے تے یا اینوں دردناک عذاب دے دے۔ اللہ اکبر، اللہ۔ پہلے محبت دی بولی تے فیر عذاب دی طرف لے گئی اے، فیر جیلاں دی طرف لے گئی اے۔ اللہ اکبر، اللہ۔ یوسف پیغمبر نا بڑے سوہنے تے بڑے اچھے انداز اندر انج ہتھ بنھ کے کھلوتے نیں، کوئی لمی چوڑی گل نہیں کیتی۔ آکھیا کی اے؟ اللہ اکبر، اللہ۔ یوسف پیغمبر کی آہندے نیں؟ فرمایا، قَالَ هِيَ رَاوَدَتْنِي عَنْ نَفْسِي۔ اوئے مصر دیا بادشاہا، اوئے عزیز مصر، اللہ اکبر، اللہ۔ قَالَ هِيَ رَاوَدَتْنِي۔ اللہ اکبر، اللہ۔ اوئے عزیز مصر، فیصلہ دھیان نال کریں، فیصلہ سوچ سمجھ کے کریں۔ قَالَ هِيَ رَاوَدَتْنِي عَنْ نَفْسِي، ایہنے مینوں خود برائی دی دعوت دتی اے۔ کوئی قسماں نہیں چکیاں، اوئے اللہ دی قسم اے، او فلان دی قسم اے، اوئے فلان دی، صرف چھوٹی جیہی گل کیتی اے۔ قَالَ هِيَ رَاوَدَتْنِي۔ پتہ لگیا جیہڑے سچے ہون، او بہتیاں قسماں نہیں چکیا کردے۔ تے سچے بہتا نہیں بولدے، تے جیہڑا جھوٹا ہووے نا، او چیخ چیخ کے گلاں کرے گا۔ ایہہ قرآن دا ترجمہ اے، قرآن دس رہیا اے، جیہڑے بہتے سچے ہون نا، جیہڑے سچے ہون، جیہڑے اپنے بات تے پکے ہون، او خاموشی اختیار کردے نیں، او ایڈا رولا نہیں پاندے۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ انہاں نے کی آکھیا؟ قَالَ هِيَ رَاوَدَتْنِي، اے عزیز مصر، ایہنے خود مینوں بدکاری دی دعوت دتی اے تے میں اگے لگ کے بھج گیا تے میرے پچھے بھجدی آ رہی اے۔